حدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ قال تبارک وتعالی فی القرآن المجید والذین یمسکون بالکتاب وَأَقَامُوا الصَّلَاةَ إِنَّا لَا نُضِيعُ أَجْرَ الْمُصْلِحِينَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین شیما دویر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے ہے۔ دوستو ساتھیو، اس اللہ دا شکر ہے جس اللہ پاک نے اج پھر سانو اپنے گھر دے اندر آن دی بیٹھن دی جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اس اللہ دے کولو دعا ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن ساڈے لئی ذریعہ نجات بنائے۔ اے میرے اللہ سونیا، جس طرح دے بھی ہاں تیرے در تے اول وقت دے اندر آ گئے ہاں، اے میرے اللہ سونے چنگے ہاں مندے ہاں، تد بھی تیری رحمت اور تیری خیر دی امید لے کے آ گئے ہاں۔ اے میرے اللہ سونے ساڈا آنا اپنی بارگاہ دے اندر پسند فرما کے قبول فرما کے ذریعہ نجات بنا۔ اللہ پاک اپنے قرآن پاک دے اندر اعلان فرما رہے نے، فرمایا والذین یمسکون بالکتاب، جڑے لوگ اللہ دی کتاب قرآن پاک دے نال پیار کردے نے، وَأَقَامُوا الصَّلَاةَ، اور فرمایا کہ اپنیاں نمازاں نو صحت مند معیاری نمازاں بنا کے ادا کردے نے۔ اللہ پاک فرماندے نے اِنَّا لَا نُضِيعُ أَجْرَ الْمُصْلِحِينَ، کہ بے شک اللہ پاک کہندے نے کہ ہم اصلاح کرنے والے لوگاں دے اعمال نو انہاں دیاں نمازاں نو ضائع نہیں کر دے۔ اور اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ اللہ پاک فرما رہے نے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اے میرے حبیب پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، پہلے نماز پڑھیے، نماز ادا کیجئے، وَانْحَرْ فرمایا پھر قربانی کیجئے۔ ساتھیو، اس آیت مبارکہ دی اندر اللہ پاک نے فرمایا اے میرے محبوب پہلے اپنی نماز نو صحیح کرو، پہلے نماز نو ادا کرو، وَانْحَرْ پھر قربانی ادا کرو۔ نماز اور قربانی دا آپس دے اندر بڑا ہی گہرا تعلق ہے۔ یہ موضوع اج اس واسطے میں چنیا کیونکہ جس طرح کہ تارے ساریاں دے علم دے اندر یہ گل کہ کچھ دنوں تو بعد تقریباً 20-25 یا 22-23 دنوں تو بعد قربانی دا دن آ رہا ہے قریب۔ تو ساتھیو، قربانی دا اور نماز دا آپس دے اندر ایک بڑا ہی گہرا تعلق اور رشتہ ہے۔ فرمایا کہ جس طرح اسی قربانی واسطے بے عیب جانور تلاش کرنے ہیں، اسی قربانی واسطے موٹا تازہ صحت مند جانور اسی تلاش کرنے اور ساڑے ذہن دے اندر یہ ہوندا ہے کہ یار قربانی دا جانور او کرنا ہے
जेड़ा बेऐब होए, जेड़ा लूला ते लंगड़ा ते काना ना होए, जेड़ा सेहतमंद होए। और साथियो, एक कुर्बानी अदा करन तो पहले असी ये दुरुस्त करना है, ए मेरे अल्लाह सोनिया, ए जिहड़ियां असी अज दे दौर दे अंदर नमाज़ां पढ़ने हाँ, क्या साड़ियां नमाज़ां दुरुस्त ने? क्या साड़ियां नमाज़ां सेहतमंद ने? क्या साड़ियां नमाज़ां लूलियां ते लंगड़ियां ते नहीं? क्या साड़ियां जिहड़ियां नमाज़ां ने ये ऐब वालियां नमाज़ां ते नहीं? क्या साड़ियां नमाज़ां ऐसियां ते नहीं कि असी सारी जिंदगी नमाज पढ़िए और अल्लाह पाक दी बारगाह दे अंदर साड़ी एक भी नमाज कबूल ना होए, बल्कि इस नमाज नू लपेट करके तेरे और मेरे मुंह ते मार दी जाए। अज असी इंशाअल्लाह ताला यही बयान करना है कि ਜਿਹੜੀਆਂ ਅਸੀਂ नमाज़ां अदा कर रहे हाँ, ये साड़ियां नमाज़ां लूलियां ते लंगड़ियां ते नहीं, ये साड़ियां नमाज़ां ऐब वालियां ते नहीं, ये साड़ियां ऐसियां नमाज़ां ते नहीं कि असी टाइम भी ज़ाया कर रहे हाँ। आखिरकार इन्हां दा अजर और सवाब सानू कल क़यामत वाले दिन ना मिलन वाला है। हज़रत आयशा सिद्दीक़ा ताहिरा मुतहरा रज़ी अल्लाह ताला अन्हा, माँ जी आयशा दे कोलों एक सहाबी ने सवाल फरमाया, कहने लगे माँ जी मैनू ये दसो कि मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नमाज कैसी, मेरे पैगंबर अलैहि सलातो वसलाम दी नमाज दा अंदाज कैसा, मेरे आका अलैहि सलातो वसलाम दी नमाज दा मयार कैसा, मेरे पैगंबर अलैहि सलातो वसलाम दी नमाज किस तरह सेहतमंद और तंदुरुस्त ते तवा ना नमाज होया करती सी। हजरत आयशा रज़ी अल्लाह ताला अन्हा फरमान लगियां, ए मेरे भाई, ए मेरे आका अलैहिस्सलाम दे सहाबी, ये तो सवाल बड़ा मुश्किल कीता है। हजरत आयशा रज़ी अल्लाह ताला अन्हा फरमान लगियां, मैं अरबी हाँ, मैं अरब के अंदर पैदा होने वाली, मैं अरबी जुबान को समझन वाली, ओदी बूझ रखने वाली माँ जी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने, मेरे को ऐसे अल्फाज कोई नहीं कि जिन्हां अल्फाज के अंदर मैं प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी नमाज दा हुसन बयान कर सका। फरमान लगियां, मेरे को वो अल्फाज कोई नहीं जिन्हां अल्फाज दे नाल मैं माँ जी, मैं आका अलैहिस्सलातु वस्सलाम दी नमाज दा हुसन बयान कर सका, मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नमाज दा मयार बयान कर सका, मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नमाज जिहड़ी ओदी सेहतमंदी, ओदी तंदुरुस्ती, ओदी तवानाई बयान कर सका। इतनी आला मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज अदा करया कर दे। साथियों आओ अज दे खुतबा जुमा के अंदर ये सबक याद करके लै जाइए कि जिस तरह असी कुर्बानी का जानवर बेऐब तलाश करना है, इस तरह कुर्बानी का जानवर बेऐब तलाश करन तो पहले असी अपनी नमाज नू बेऐब बनाना है। असी अपनियां नमाज़ां दे ऐब तलाश करके उन्हें ऐबां नू दुरुस्त करना है। अल्लाह दा कुरान कह रहा है, फसल्ली ली रब्बिका वनहर, ए मेरे प्यारे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी ऐलान कर दीजिए, फरमाया पहले नमाज अदा करिए फिर कुर्बानी करिए, पहले इस नमाज नू दुरुस्त कर फिर कुर्बानी अदा कर। यकीन करो इन्हें अरसा गुजर गया, इन्हें साल गुजर गए ने, अज तक कदे किसी बंदे ने सवाल नहीं किया कि कारी साहब मेरी नमाज इस तरह की है, मैं मेरी नमाज दुरुस्त कर दियो, मैं इस तरह की नमाज पढ़ना आया कि मेरी नमाज दुरुस्त है। बड़े बड़े सवाल लोग करनगे, बड़ियां बड़ियां गलतियां कढ़नगे, बड़े बड़े नक्श पकड़नगे उलमा दे खुताबा दे, लेकिन आज तक एक किसी ने खुदा दी कसमें बावजू मिंबरे रसूल ते खड़ा हाँ, अज तक किसी ने सवाल नहीं किया कारी साहब ए मैं नमाज पढ़ना, मेरी नमाज वाल वेख्या जे क्या मेरी नमाज दुरुस्त है, मैं नमाज पढ़ना वा वेख्या जे मेरा क़याम ठीक है, मेरे हाथ बनने ठीक ने, मेरा रुकू करना ठीक है, मेरा सजदे के अंदर जाना ठीक है, मेरा क़याम के अंदर बैठना ठीक है, तशहद के अंदर मेरा बैठना ठीक है। किसी ने आज तक सवाल नहीं किया। बहुत सारी सवाल दुनिया कर दी है, बहुत सारे सवाल पूछ दिए, लेकिन नमाज की दुरुस्तगी के बारे अज तक किसी ने सवाल नहीं किया। वो साथियों खुदा की कसम
قسم اٹھا کے کہنا وا اس اللہ نو حاضر ناظر کر کے اے بات میں کہہ رہا وا، قرآن پڑھ کے، قرآن دا ترجمہ پڑھ کے، احادیث دا مطالعہ پڑھ کے، تاریخ اسلام پڑھ کے، محدثین دے اقوال پڑھ کے، خدا دی قسم اٹھا کے ایک گل کہنا وا، جڑا بندہ اپنی نماز درست کر لیندا ہے اللہ او دی زندگی نو درست کر دیندے نے، جڑا بندہ اپنی نماز نو درست کر دیندا ہے اللہ او دے گھر نو درست کر دیندے نے، جڑا اپنی نماز دی اصلاح کر لیندا ہے اللہ او دی اولاد دی اصلاح کر دیندے نے، جڑا بندہ اپنی نماز نو درست کر لیندا ہے اللہ او دے کاروبار نو درست کر لیندا ہے۔ اللہ اعلان فرماندے نے او میرے بندے تو میری نماز دا خیال کر، اے دی فکر کر، پھر تیری فکر میں رب کراں گا، او تو نماز دی فکر کر، اللہ فرماندے نے پھر تیری اولاد دی میں فکر کراں گا، تو نماز دی فکر کر، پھر میں تیرے گھر دی تیرے کاروبار دیاں میں رب آپ فکراں کراں گا۔ تو نماز دا فکر کر کے نو پڑھ، اوے ذکر کر کے انو پڑھ، خیال کر کے پڑھ، خشوع دے نال پڑھ، خضوع دے نال پیا پڑھ، ساری دنیا نے ایک سائڈ تے رکھ کے اس اللہ دے سامنے سجدہ کر۔ اللہ کہندے نے پھر میں تینوں ایسا لطف تے سرور عطا فرماواں گا ساری دنیا دیاں دولتاں بھی مل کے اس چیز دا مقابلہ نہیں کر سکدیاں۔ ساتھیو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھے اللہ دا قرآن آیا، اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر اعلان کر دیتا ہے، فرمایا فصلی لربک وانحر، پہلے اپنی نماز نو درست کر کے پڑھ، پہلے نماز ادا کر، پھر پہلے تیرے اندروں عیب تلاش کر، پھر قربانی کر، پھر اس قربانی دے اندر بھی لذت آئے گی، مزہ آئے گا، سرور آئے گا، سکون آئے گا، پھر اللہ تینوں ایسا اجر تے صلہ عطا فرمائے گا، اللہ قیامت والے دن تینوں جنتی بنا کے تینوں جنت دا ٹکٹ تے انعام عطا فرما دیں گے۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے آوے، فرمایا والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے لوگ اللہ دی کتاب دے نال پیار کرنے والے نے، اپنی نمازاں نوں درست ادا کرنے والے نے، اللہ پاک فرماندے نے انا لا نضیع اجر المصلحین، اللہ پاک فرماندے نے اصلاح کرنے والیاں دے اعمال نوں میں رب ضائع نہیں کردا۔ اور میرے ویرے اگے ایک اور قرآن دا مقام ہے، فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، اللہ پاک فرماندے نے اے ہلاکت نمازیاں دے واسطے، اس نمازی دے واسطے ہلاکت ہے جڑا اپنی نماز تو غافل ہے، جڑا بندہ اپنی نمازاں دے اندر سستیاں کرنے والا ہے اور جڑا اپنی منمانی دے مطابق نماز ادا کرنے والا ہے۔ اللہ پاک فرماندے نے فویل للمصلین، اللہ فرماندے نے ایسے نمازی واسطے اللہ پاک نے ہلاکتاں رکھ دتیاں نے۔ فرمایا جڑا بندہ اپنی نماز تو غافل ہے، ایندا دل چاہندا ہے نماز وقت ادا کر لیندا ہے، یہ دل چاہندا ہے یہ نماز بے وقت پڑھدا ہے، یہ قضا کر کے پڑھدا ہے، یہ دل کردا ہے یہ مسجد اندر آ جاندا ہے، آ کے بعد جماعت ادا کردا ہے، یہ دل کردا تے گھر دے اندر کلا ہی نماز ادا کر لیندا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ جنتی جنت دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے اندر چلے جان گے، جنتی جنت دے اندر ایک دن بیٹھے ہون گے۔ یہ قرآن دا واقعہ بڑی بار یہ مکالمہ قرآن دا تسی سنے، یہ جنتیاں دے ذہن دے اندر ایک خیال آئے گا، یہ کہن گے اللہ سنیا ساڈا فلاں بھرا اتھے ساڈے نال ہوندا سی دنیا تے، جنت دے اندر نظر نہیں آ رہا، اللہ سنیا فلاں ساڈا عزیز جنت دے اندر نظر نہیں آ رہا۔ پھر اللہ پاک دا قرآن اعلان فرما رہا، فرمایا فی جناتی یتساءلون، فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔
اللہ پاک اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے اے جنتی پوچھن گے جنتی سوال کرن گے اللہ پاک نہ جنتیاں دی جہنمیاں دے نال ملاقات کروا دین گے اے پوچھن گے ما سلککم فی سقر اور تسی کس وجہ تو جہنم دے اندر چلے گئے جے تسی کس وجہ تو اگ دے اندر جل رہے جے اے جہنمی جواب دین گے کہن گے قالوا لم نک من المصلین اور میرے ویریا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جہنمی بول کے کہن گے قالو لم نک من المصلین اسی دنیا تے رہ کے نماز نہیں سا پڑھ دے اسی دنیا تے رہ کے اپنی من مانی دی زندگی بسر کر دے سام اسی دنیا تے رہ کے اپنی مرضی دی زندگی بسر کرنے سام لم نکو من المصلین اسی مسجد دے اندر نہیں سجایا کر دے اذان ہو جاندی سی سنو فکر نہیں سی ہویا کر دیم اور میرے ویرے اللہ دے قرآن دے کور مقام اللہ پاک فرماندے نے اور جڑے بندے نمازاں پڑھن والے جڑے بندے نمازاں ادا کرن والے نے اے نماز پڑھ دے نے سستی دے اندر اے نماز پڑھتے نے غفلت دی اندر اے نماز پڑھتے نے سستی دی حالت دی اندر اے نماز پڑھتے نے منافقہ والی اللہ پاک دا قرآن اعلان فرما رہے آوے فرمایا ان المنافقین یخادعون اللہ وہو خادعهم وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ يُرَاءُونَ النَّاسَ وَلَا يَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا منافق والی نماز پڑھنے والا جڑی سستی دی اندر کاہلی دی اندر جڑا بندہ نماز ادا کردا اللہ پاک نے ایسے بندے نو منافقاں والی صفت دے اندر تذکرہ فرمایا ہے فرمایا ان المنافقین یخادعون اللہ وہو خادعهم واذا قاموا الى الصلاۃ قاموا کسالى یہ جس وقت نماز دے اندر کھڑے ہوندے نے تو فرمایا اس طرح سستی دے مارے ہوئے کھڑے ہوندے نے فرمایا جس طرح کہ ایک منافق دی نماز ہے اور لوگاں نو دکھلان واسطے کہ اللہ پاک نے پھر کی فرمایا ہے اللہ پاک فرماندے نے وَلَا يَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا اور جلدی جلدی قیام کیتا جلدی جلدی دو چار ٹھونگے مارے رکوع دے اندر گیا سجدے دے اندر گیا ادھر ایک بندے نے دیکھا نماز پڑھ رہا ہے دوسری بار دیکھا سلام پھر کے اور جا رہے ہے یہ ہے منافق والی نماز اللہ دا قرآن بیان فرما رہے ہے فرمایا ایسی نماز عیب والی ایسی نماز نقص والی ایسی نماز لولی اور لنگڑی اللہ پاک فرماندے نے میری بارگاہ دے اندر ایسی نماز قبول نہیں جی دے اندر سستی ہوئے جی دے اندر کاہلی ہوئے اور میرے ویریا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بہت سارے ایسے نمازیاں دا میرے آقا علیہ السلام نے تذکرہ فرمایا کہ جنہاں دی نماز بیکار ہے جنہاں دی نماز اللہ نو پسند نہیں جنہاں دی نماز اللہ دی ہاں قابل قبول نہیں ایسی نماز عیب والی ایسی نماز نقص والی ہے اور میرے ویرے آجا اپنی نمازوں نو خوبصورت بنا لے اور میرے ویرے آجا اے نماز والا جڑا عمل ہے انہوں پاکیزہ عمل بنا لے اور میرے ویرے اپنی نمازوں نو عمدہ بنا لے جی نماز درست ہے جنہوں نماز دی فکر ہے اللہ پاک فرماندے نے اے دی زندگی میں درست کر دینا وا اے دی آخر دیاں فکرہ میں آپ کر لینا وا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور پہلی نماز عیب والی پہلی نماز نقص والی ایسی نماز ہے اور میرے ویرے جڑی لولی تے لنگڑی نماز ہے ایسی نماز جڑی عیب والی نماز ہے ایسی نماز جڑی اللہ دی بارگاہ کے اندر قبول نہیں ہے ایسی نماز جڑی اللہ پاک اے بندہ ادا کردا ہے اللہ پاک لپیٹ کے اس بندے دے منہ تے مار دیندے نے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا من سمع النداء فلم یأتہ فلا صلاۃ لہ الا من عذر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور جیڑا بندہ اپنے گھر دے اندر اذان دی آواز سن لیندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فلم یأتہ، پھر اے بندہ آ کے مسجد دے اندر با جماعت نماز نو ادا نہیں کردا، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فلا صلاۃ لہ الا من عذر۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایسے بندے دی جڑی نماز ہے او عیب والی نماز ہے، ایسے بندے دی نماز اگر نقص والی نماز ہے، یہ جڑی نماز ہے اللہ دی ہاں قابل قبول نماز نہیں ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ میں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی حالت کی سی بعد جماعت دے حوالے دے نال۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے دو قسم دے لوگ نماز تو پیچھے رہا کردے سن آقا دے دور دے اندر، ایک او بندہ کہ جڑا منافق ہے، جڑا منافقین دے اندر شامل ہے، او جماعت تو پیچھے رہا کردہ سی، اور دوسرا وہ بندہ کہ جڑا بیمار ہے، جڑا اینا بیمار ہے کہ وہ مسجد اندر آ نہیں سکتا، اٹھ نہیں سکتا، چل نہیں سکتا، وہ دے چینی ہمت نہیں، سکت نہیں، وہ مسجد اندر نہیں آ سکتا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انہاں دوواں بندیاں تو علاوہ کوئی صحابی کدے جماعت تو پیچھے نہیں سی رہا، اور کوئی صحابی کدے جماعت تو پیچھے نہیں سی رہا۔ اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایسے حدیث دا اگلا ٹکڑا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنی اکھاں دے نال ویکھیا میرے آقا دے صحابہ بیمار ہویا کر دے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی انہیں بیمار نے کہ چل نہیں سکدے، ادھروں دو ساتھیاں نے پکڑے آئے دے بازوان تو ایتنا اپنے اوپر بازو رکھ کے مسجد نبوی دی اندر نماز پڑھنے واسطے آیا کر دے سن۔ اے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر رہے ہیں اور میرے ویریا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بڑی مشہور حدیث ہے اور عیب والی نماز ہے او عکس والی نماز نقص والی نماز ہے میرے ویرا، او نماز لنگڑی تے لولی نماز ہے اور میرے ویریا او نماز کانی او نماز اللہ دی بارگاہ دی اندر قبول نہیں ہے جڑی تو آ کے مسجد اندر با جماعت ادا نہیں کردا، جڑی اپنی من مانی کر کے اپنی مرضی کر کے کر دی اندر پڑھنا میں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبوی دی اندر تشریف فرمانے حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی عنہ ایترا لاٹھی ٹیک دے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے تے آ کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو 8 عذر بیان کیتے نے۔ حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی عنہ نے میرے آقا دے سامنے 8 عذر رکھے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو فرمان لگے آقا سنیا سب تو پہلا عذر ہے وے کہ میں بڑھا ہو گیا ماں، میں بڑھاپے دی اندر چلا گیا ماں۔ آقا سنیا دوسرا عذر اے وے بڑھاپے دی وجہ دے نال میریاں ہڈیاں کمزور ہو چکیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جی تیسرا عذر اے وے اور میرا بیٹا کوئی نہیں جڑا مینوں پکڑ کے تے مسجد نبوی دی اندر لے آئے۔ آقا علیہ الصلوۃ والسلام جی چوتھا عذر اے وے آقا سنیا رسے دی اندر خون خار درندے نے، رسے دی اندر خون خار درندے نے ہونا تو بھی مینوں خطرہ وے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی پنجواں عذر اے وے رسے دے اندر چاڑیاں نے کنڈیاں والیاں چاڑیاں نے اے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جی چھواں عذر اے وے بارش آ جائے میرے رسے دے اندر ننگن جگہ نہیں بچ دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو فرمان لگے نے آقا سونیا ستواں عذر اے وے میرے گھر تو دور مسجد ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو فرمان لگیا آقا سنیا 8ویں عذر دا تانوں پتہ وے عبداللہ ابن مکتوم نو نظر بھی کوئی نہیں آندا۔ 8ویں عذر دا کی ہے عبداللہ ابن مکتوم نو نظر بھی کوئی نہیں آندا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عبداللہ جا تو گھر دے اندر نماز ادا کر لے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عبداللہ
जा घर दे अंदर नमाज अदा कर लै। हज़रत अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु मेरे नबी दे कोल उठे ने, इस तरह लाठी टेकदे मस्जिद नबवी दे अंदर ही जा रहे ने, तो मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पिछों आवाज़ दी। हज़रत अब्दुल्ला इब्न मकतूम रज़ी अल्लाह तआला अन्हु नु आका अलैहिस्सलाम फरमान लगे, ऐ अब्दुल्ला मैनू ये दस, तेरे कन्ना दी अंदर बिलाल दी अजान दी आवाज़ सुनदी है? हज़रत अब्दुल्ला इब्न मकतूम रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे, जी आका सोनिया हल तस्मा उन्निदा। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ अब्दुल्ला क्या तू अजान सुनना में? हज़रत अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे, जी आका सोनिया मैनू अजान दी आवाज़ सुनदी है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेरे वीरिया 3 हुक्म जारी कर दिते ने, मेरे आका अलैहिस्सलाम ने 3 आर्डर जारी कर दिते ने। पहला हुक्म मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फातिहा, ऐ मेरे अब्दुल्ला सिहाबी, ऐ मेरे नबी ने सिहाबी, अगर तेरे कन दे अंदर अजान पैंदी है फिर तुम मस्जिद के अंदर आके बाजमात नमाज अदा करेगा। और मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दूसरा हुक्म जारी किया, फरमाया वफी रिवायतिन वाजिबुन, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने तेरे ते वाजिब है, अगर तेरे कन दे अंदर अजान आ रही है, अगर तेरे कन दे अंदर अजान दा आवाज़ आ रहा है, अगर तेरे कन दे अंदर आवाज़ दा बुलावा आ रहा है, अजान दा बुलावा आ रहा है, फिर तुम मस्जिद के अंदर आके नमाज अदा करेगा। और मेरे पैगंबर अलैहिस्सलाम ने तीसरा हुक्म जारी फरमाया वफी रिवायतिन फहय्यल अन, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने जल्दी मस्जिद के अंदर आया कर, ओए टाइम दे नाल जमात नाल नमाज आके अदा करया कर, ओए टाइम दे नाल वक्त दे नाल नमाज दे अंदर आया कर, जमात दे नाल नमाज अदा करया कर। और मेरे वीरे ना हदीसां नूं सामने रख के ओए बहुत सारियां ऐसियां हदीसां ने जड़ियां बाजमात नमाज अदा करने वालियां। और मेरे वीर जिस वक्त हदीस की किताब खोली ना तो इस तरह लगता सी कि कई जुमे पढ़ाए जान बाजमात नमाज ते कई जुमे गुजर जान बाजमात नमाज दियां हदीसां ना खत्म होने। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, और मेरे वीर ओ नमाज ऐब वाली, ओ नमाज नकस वाली, ओ नमाज लूली ते लंगड़ी, ओ नमाज कानी है जेड़ी नमाज तू अपनी मर्जी दे नाल कर दी अंदर पढ़ना है, जेड़ी नमाज तू मस्जिद अंदर आके बाजमात अदा नहीं करदा। और मेरे वीर अल्लाह दा कुरान ऐलान फरमा रहा है, फरमाया फसल्ली li रब्बिका वनहर, पहले अपनी नमाज़ां नूं दुरुस्त कीजिए, पहले नमाज़ां अदा कीजिए, फिर कुर्बानी कीजिए। और इस नमाज दे पहले नकस दूर कर, इस नमाज दे पहले ऐब दूर कर। और मेरे वीर इस नमाज दे अंदरों अपनी नमाज दे अंदरों पहले ऐब लब, फिर बेऐब कुर्बानी करी, अल्लाह तेनू डबल लज़्ज़त अता फरमा देंगे, अल्लाह तेनू सुकून अता फरमा देंगे। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, वो नमाज ऐब वाली नकस वाली जड़ी घर दे अंदर अदा करना है, तेरे घर दे अंदर अजान की आवाज़ भी जा रही है। जिन्हें असी साथी आए बैठे हैं, अल्लाह ने सानू सेहत भी दी है, सारा कुछ अता किया है। ना अल्लाह ने लंगड़ा बनाया है, ना लूला बनाया है, ना अल्लाह पाक ने कोई एक लत तो मजूर किया, लेकिन असी फिर भी हद हरामी दे अंदर घरां दे अंदर सुते रहने हम। पहली गल तो नमाज पढ़ते ही कोई नहीं, जे पढ़ने भी हाँ तो बेटैमियाँ, जे पढ़ने भी हाँ वो नमाजा खुदा की कसम उठा के कहना वा, मैं मिंबर रसूल ते खड़ा हाँ। मैं कल जिस वक्त हदीस की किताब खोली तो मैं हदीसां पढ़ियाँ तो खुदा की कसम उठा के कहना इस तरह लग रहा सी, अल्लाह सोनिया पता नहीं असी जड़ियाँ नमाज़ां पढ़ियां ने वो भी तेरे हाँ कबूल है ने कि नहीं है। वो इन्नियां खुशू ते खुशू नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया, इन्हां नमाज़ां दे अंदर ठहराओ, इन्हीं नमाज की पाबंदी, ये इन्ने रूल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाए ने। साथियों इस दौर के अंदर असी अद्धे भी अदा नहीं कर रहे, असी उन्हां ते अद्धियां ते भी अमल नहीं कर रहे। मेरे नबी पाक इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह दा कुरान आया, फरमाया वल्लज़ीना युमस्सिकूना बिल किताबी व अकामुस सलाता इन्ना ला नुज़ीउ अजरल मुस्लिहीन। दुआ कर छो बड़ी इस हफ्ते हलाल अहमर दे अंदरों
دوائی لئی ہے گلے دی 2-3 دن ہو گئے نے شروع کیتی ہے وہ کھان دی وجہ دے نال جسم دے اندر بڑی ہی گرمی اور بڑی ہی جسم دے اندر تپش ہے ساتھیو مسلسل آج 4 ہفتے ہو گئے نے دوائی کھاندے ہوں اس اللہ دے کولوں دعا کر دیو اللہ پاک صحت عطا فرما دے اللہ سنے جڑا گلا ہے یہ قرآن پڑھنا سارا دن اللہ سنے تیرے نبی دیاں حدیثاں بیان کرنیاں نے قرآن سنانا اللہ تیری مرضی ہے تیری رضا تے راضی ہاں لیکن اللہ سونے شفائے کاملہ عاجلہ عطا فرما دے اللہ سونے بڑی مشکل دے اندر تنگی دے اندر پریشانی دے اندر ہاں خدا دی قسم اٹھا کے کہنا وہاں جمعہ چھڈن دل نہیں کردا ساتھیو اے جڑے چہرے نے اے آ کے نہ دیکھاں اے کچھ حدیثاں تے قرآن نہ بیان کراں پورا ہفتہ انج لگدا چھٹیاں بھی وچ 2 ہوئیاں نے اس طرح لگدا جس طرح ایک جسم دا حصہ نال ہی کوئی نہیں جس طرح بے سکونی ہے دل نو سکون کوئی نہیں اللہ سونیا اپنی رحمت فرما کے جتنے لوگ بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما دے میرے نبی پاک امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلی نماز او نقص والی عیب والی جڑی جماعت تو بغیر ادا کیتی جائے اور جڑی تو اپنی مرضی دے نال ادا کر رہے ہیں دوسری نماز کیڑی عیب والی تے نقص والی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او نماز ہے جڑی تو جلدی جلدی ادا کرنا جی دے اندر خشوع کوئی نہیں جی دے اندر خضوع کوئی نہیں فرمایا جی دے سجدے دے اندر خشوع کوئی نہیں جی دے رکوع دے اندر خشوع کوئی نہیں اور جی دے تشہد دے اندر خشوع کوئی نہیں آئے 4 ٹھونگے مارے نے جلدی جلدی پڑھ کے چلا گئے ہم میرے آقا علیہ السلام نے فرمایا اے تیری نماز عیب والی اے نماز نقص والی اے نماز اللہ دی ہاں قبول نہیں اور جس طرح اللہ دی ہاں ایک کانا جانور قبول نہیں اللہ دی ہاں ایک لنگڑا تے لولا عیب والا جانور قبول نہیں اس طرح اے تیری نماز عیب والی نقص والی اے تیری نماز لنگڑی تلولی ہے میرے ویر اللہ دی ہاں ایک قبول نہیں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنا مسجد نبوی دی اندر ایک کونے دی اندر تشریف فرمانے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ کرام تشریف فرمانے ایک صحابی آیا انہیں آ کے وضو فرمایا تے وضو کر کے مسجد دی اندر نماز ادا کر رہے آوے انہیں پوری نماز پڑھی ہے میرے آقا علیہ السلام دے کول آیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول سلام کرنے واسطے آیا تے آقا علیہ السلام نو سلام پیش کیتا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی آقا علیہ السلام فرمان لگے او صحابی چلا جا او صحابی چلا جا جا کے نماز دوبارہ پڑھ تو نماز پڑھی نہیں تو نماز پڑھی نہیں انہیں نماز پڑھی سی کہ نہیں 2 رکعتاں یا 4 رکعتاں ادا کیتیاں سن لیکن میرے نبی نے کی فرمایا ارجع فصلی فانک لم تصلی اے میرے صحابی تو چلا جا تو نماز پڑھی نہیں یہ مطلب ہے جڑی ٹھونگے مارے جان جڑی جلدی جلدی نماز پڑھی جائے اللہ دی ہاں اس طرح کہ جس طرح تو نماز ادا ہی نہیں کی تھی میرے نبی دا فیصلہ صحیح حدیث پاک ہے اور ساتھیوں میں جس طرح عام جمعہ دے اندر کیا کرنا وا انشاءاللہ تعالی آج دے میرے خطبہ جمعہ دے اندر بھی پورے خطبہ جمعہ دے اندر کوئی ایسی حدیث کوئی نہیں جڑی ثابت نہ ہوئے کوئی ایسی حدیث نہیں جڑی ضعیف تو ضعیف ہوئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فیصلہ فرما دیتا ہے فرمایا ارجع فصلی فانک لم تصلی اے صحابی نے پھر نماز ادا کی تھی میرے نبی نے پھر فرمایا ارجع فصلی فانک لم تصلی اے صحابی نے تیسری مرتبہ پھر نماز ادا کی تھی میرے نبی نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی اس طرح تو نماز نہیں پڑھی دوبارہ نماز پڑھ میرے آقا علیہ السلام دے کول چلا گیا کہنے لگا ما احسن غیر ھذا علمنی کما علمک اللہ اے میرے آقا علیہ السلام دی میں نے تو اس طرح دی آندی ہے جس طرح دا میں نے علم سی میں اس طرح دی نماز پڑھ لی تو انہوں اللہ پاک نے علم سکھایا تو انہوں جس طرح دی اللہ پاک نے نماز سکھلائی ہے اے میرے پیارے پیغمبر علیہ السلام دی میں نے اس طرح دی نماز سکھلا دیو تو ساتھیو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیری نماز دے اندر اطمینان کوئی نہیں
میرے آقا نے فرمایا وہ تیری نماز دی اندر اطمینان کوئی نہیں، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور تیرے رکوع دی اندر اطمینان کوئی نہیں، تیرے قیام دی اندر اطمینان کوئی نہیں، تیرے سجدے دی اندر اطمینان کوئی نہیں، اور تیرے تشہد دی اندر اعتدال کوئی نہیں۔ آقا علیہ السلام فرماندے نے اعتدال والی نماز پڑھ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اطمینان والی نماز پڑھ، اوے جلدی والیاں نمازاں، اوے او نماز جدی اندر خشوع تے خضوع نہیں ہے، آقا علیہ السلام فرماندے نے ایسی نماز اللہ دی بارگاہ دی اندر قبول ہی نہیں ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دا قرآن بیان کر رہا ہے، فرمایا والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیسری نماز جڑی عیب والی تے نقص والی تے بیکار نماز تے لولی تے لنگڑی جدی اللہ نو لوڑ ہی کوئی نہیں، فرمایا وہ نماز ہے جڑی ریاکاری والی نماز، جڑی دکھلاوے والی نماز، جدو گھر والے دیکھ رہے ہیں ادوں تے ٹھہر ٹھہر کے نماز پڑھتا ہے، مسجد اندر پڑھ رہے نمازی دیکھ رہے ہیں، ساتھی دیکھ رہے ہیں، یہ ٹھہر ٹھہر کے نماز ادا کر رہی ہے، جدو کلا نماز پڑھتا چار ٹھونگے مارے تے ہو گیا۔ آقا علیہ السلام فرماندے نے ایسی نماز نو لپیٹ کے اللہ پاک ایسے شخص دے منہ تے مار دیندے نے، اللہ پاک فرماندے نے ایسی عیب والی نماز نو میں قبول ہی نہیں کردا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابی رسول فرماندے نے، آقا علیہ السلام فرماندے نے من صلی یرائی فقد اشرک باللہ، اور جڑا بندہ دکھلاوے والی نماز پڑھدا ہے، جڑا بندہ لوگاں نو دکھان واسطے نماز پڑھدا ہے، جڑا ریاکاری کردے ہوئے نماز پڑھدا ہے، اللہ پاک فرماندے نے فقد اشرک باللہ، ایسے بندے نے میں رب دے نال شرک کیتا ہے، ایسے بندے نے میں رب دے نال شرک کیتا وے، انہیں نماز ادا نہیں کیتی بلکہ انہیں میں رب دے نال شرک کیتا وے۔ اللہ پاک دا قرآن بیان فرما رہا وے، فرمایا فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادۃ ربہ احدا۔ اللہ پاک دا قرآن اعلان فرماندا وے، اے میرے بندیو جس وقت میری ملاقات واسطے آؤ اپنی نمازاں نو تندرست بناؤ، اپنی نمازاں نو صحت مند بناؤ، اے نماز والے عمل نو پکیزہ عمل بناؤ، اے نماز والے عمل نو اچھا عمل بناؤ، اے اچھی طرح ادائیگی کرو۔ اے کھڑے کدے سامنے جے ساری کائنات دا جڑا مالک ہے، او کھڑے کدے سامنے جے جڑا ساری کائنات دا رب ہے، بادشاہ ہے، شہنشاہ ہے، ساری کائنات دا مالک تے خالق ہے۔ ساتھیو صحیح منتخب واقعات ایک کتاب ہے، وہ دے اندر نماز دا خشوع تے خضوع لکھیا، بے شمار واقعات لکھے۔ میں پڑھ رہے ہیں سا خدا دی قسمیں ایک محدث دے بارے پڑھیا، وہ دی لات خراب ہو گئی ہے، لات کٹنی ہے، اور اس دور دے تو انہوں پتہ آج جس طرح دے انجیکشن تے گولیاں آ گئیاں نے کہ دے دیو تے لگا دیو تے پتہ نہیں چلدا، لات کٹی جاندی۔ اس دور دے اندر تو انہوں بھی علم ایسیاں کوئی چیزاں نہیں سن، یہ دی لات کٹی جانی ہے۔ اور یہ کہنے لگیا، یہ محدث کہہ رہا کہ میں 2 نفل نماز نیتنا وا تے نماز میں بیٹھ کے ادا کرنا وا، نماز دے اندر میری لات کٹ لیا جے مینوں پتہ نہیں چلے گا۔ اینوں کہندے نے خشوع تے خضوع، وہ اس محدث دی لات نو کٹ دیتا گیا خدا دی قسمیں۔ سیر علام النبلاء دی اندر لکھے ہے یہ دی لات نو کٹ دیتا گیا، اس محدث نو پتہ بھی نہیں لگیا، پٹی بند دیتی گئی، اکھاں دے وچوں آنسو بھی نہیں آیا۔ اوے نماز نیت لئی اللہ اکبر کہہ کے سینے تے ہاتھ بن لینے، اللہ دے نال لو لگ گئی، اللہ دے نال تعلق جڑ گیا، دنیا کٹ گئی، دنیا دیاں تکلیفاں تو کٹ گیا، اے جسم دے نال بھی تعلق نہیں رہا کیونکہ اس روح دا تعلق اللہ دے نال ڈائریکٹ جڑ گیا وے، اور سارے تعلق کٹے گئے، سارے تعلق ختم ہو گئے نے کیونکہ تعلق باللہ شروع ہو گیا ہے۔ اینو کہندے نے خشوع، اینو کہندے نے خضوع، اینو کہندے نے خشوع والی نماز۔ ایک صحابی رسول نماز ادا کر رہے نے، وہ دے بیٹے دے اتے سپ گریا اس طرح چھت تو،
رولا پی گیا، گھر دے اندر سپ آ گیا، سپ آ گیا، بیٹے تے سپ گر گیا، یہ نماز پڑھ رہے ہیں، نماز ادا کرتے پے نے، نماز ختم کی کسی چیز کا علم نہیں، اور کنا دے اندر کوئی گل ہی نہیں پئی، پتہ ہی کوئی نہیں، یہ نہ شور تے شرابہ۔ ایک محدث دے بارے میں پڑھے ہے ساتھیوں کہ نماز اس وقت شروع نہیں کی تھی، دو بیبیاں گھر دے اندر، دو عورتاں بیٹھیاں نے کول خاموش، جدوں نماز شروع کر لی انہوں نے گلاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ ایک تیسری عورت کول بیٹھی کہندی انہوں نے نماز شروع کر لی، تسی گلاں شروع کر دیتیاں نے۔ تے جیڑی وہ گھر والی اس محدث دی بیوی کہن لگی ہے جدوں انہوں نے نماز شروع کر لینی انہوں نے گلاں سندیاں ہی نہیں، انہوں نے علم ہی نہیں ہوندا اسی کیڑیاں گلاں کیتیاں نے۔ ساتھیو انہوں کہندے نے خشوع تے خضوع۔ اسی نماز پڑھی جانے ہاں، سارے جہان دے خیال سارے دماغ دے اندر، کاروبار دے حساب سارے دماغ دے اندر، سارے جہان دیاں غلاتاں سارے دماغ دے اندر، کوئی چیز گم ہوئی ہے تو نماز دے اندر یاد آئے گی، ادھر لے دیاں گلاں سنی جانے ہاں، اے کی کہہ رہے ہیں، او کی کہہ رہے ہیں، اور پچھلے دیاں سنی جا رہے ہیں، گھر دے سارے حالات اسی نماز دے اندر سنی جا رہے ہیں۔ اور میرے ویریو خشوع تے خضوع والی نماز نہیں، اور نماز پڑھ خشوع والی، نماز پڑھ خضوع والی، نماز ایسی پڑھ کہ سارے جہان نال تعلق توڑ کے اے سوچ تے سمجھ رکھ میرا تعلق اس ذات دے نال جڑ گیا جڑا ساری کائنات دا مالک ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، اور میرے ویریا خشوع والی نماز پڑھ، خضوع والی نماز پڑھ، ایسی نماز پڑھ کہ سارے جہان نالوں اعلیٰ نماز پڑھ۔ پھر اللہ پاک اعلان فرماندے نے، اے میرے بندیاں ہن تو دنیا دیاں فکراں چھڑ دے، میں رب نے آپ تیریاں فکراں شروع کر دیتیاں نے، میں رب نے آپ تیریاں ٹینشناں لینیاں شروع کر دیتیاں نے، میں رب تیرا آپ خیال کراں گا۔ میرے ویریا تو نماز دا خیال کر، اس نماز نو صحیح کر، اس فقیر دا ایک جملہ نوٹ کر کے لے جا، اوے چھڑ دے سارے سوال، اوے چھڑ دے ساریاں چیزاں، اور میرے ویریا سوال کریا کر اپنے مولوی صاحب نو، سوال کریا کر قاری صاحب نو، قاری صاحب جی میں دو رکعت نماز پڑھنا وا، تسی میرے والے ویکھیا جے جتھے غلطی ہوئے میری نماز دی اصلاح کر دیو، قاری صاحب جی میری نماز نو درست کر دیو، اور جتھے غلطی ہوئے میں اپنی نماز نو درست کر لواں۔ خدا دی قسمیں اوے پورے رسوخ دے نال گل کر رہا وا، پورے عقل تے شعور دے نال گل کر رہا وا، اس اللہ تے مینوں یقین بڑھاوے۔ اللہ پاک فرمان گے آسمان تے بیٹھ کے اعلان کریں گے، اے میرے بندے تو میری اپنی نماز دی اصلاح کرنی شروع کر دیتی ہے، تو اپنی نماز نو درست کرنا شروع کر دیتا وے، میں تیری زندگی دا آپ ذمہ لے کے اس دنیا تے بھی تیری زندگی نو درست کر دیاں گا، ادھروں فوت ہوئیں گا آخرت والی تیری زندگی نو درست کر کے جنت تیرے نام الاٹ فرما دیاں گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھی نماز عیب والی، نقص والی، ایسی نماز تیری اللہ دے ہاں قبول نہیں۔ فرمایا او نماز نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا نمازی کہ جڑا سب تو بڑا نماز دا چور ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اسرق الناس الذي يسرق في صلاته لا يتم ركوعها ولا سجودها وفي رواية أسوأ الناس سرقة الذي يسرق في صلاته لا يتم ركوعها ولا سجودها ولا خشوعها۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اوے او سب تو بڑا چور ہے جڑا بندہ نمازی ہے، نمازی سب تو بڑا چور۔ فرمایا اسرق الناس الذی یسرق فی صلاتہ، اور دوسری روایت کے اندر وفی روایت اسوأ الناس، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو بڑا چور، سب تو برا چور۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پریشان ہوئے اور آقا علیہ السلام نے فرمان لگے اے آقا سونیا وہ کیڑا بندہ جڑا نماز دا چور ہے تے سب تو بڑا چور ہے تے سب تو گندا چور ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
اے میرے صحابان اے بندہ بڑا وڈا بدبخت ہے، اے بندہ دنیا دا بدبخت دے بدترین بندہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام جی کیڑا بندہ ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یتم رکوعہا ولا سجودہا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بندہ نماز ادا کر رہا ہے، اے رکوع بھی پورا نہیں کردا، اے سجدہ بھی پورا نہیں کردا۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے دوسری حدیث پاک دی اندر فرمایا والا خشوعہا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے اپنی نماز دے اندر خشوع بھی نہیں کردا، اے اپنی نماز تے خشوع تے خضوع دے نال بھی نہیں پڑھدا، اے دے سجدے تے رکوع بھی پورے نہیں، اے دی نماز خشوع تو بھی خالی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایسی نماز عیب والی، ایسی نماز نقص والی ہے، اللہ پاک نے دی ایسی نماز پسند ہی نہیں ہے۔ اللہ پاک نو اے دی ایسی نماز پسند ہی نہیں جی اندر عیب تے نقص ہے، جلدی ہے، خشوع نہیں، خضوع نہیں، آرام دے نال نماز نہیں ادا کردا۔ ساتھیو ٹائم ہو گیا اس اللہ دے کولو دعا ہے اللہ سانو خشوع تے خضوع والی نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ اللہ اسی نمازاں ادا کرنے ہیں، ٹائم بھی لگانے ہیں، مسجد اندر آنے بھی ہیں، محنت بھی کرنے ہیں، نینداں بھی قربان کرنے ہیں، پھر نماز ایسی ادا کر جڑی نماز اللہ نو پسند ہے، جی اندر خشوع ہے، جی اندر خضوع ہے، تو جماعت مسجد دے اندر آ کے نماز ادا کر، گھر دے اندر نماز پڑھنا ہے، اپنی مرضی دے مطابق نماز پڑھنا ہے، اپنی مرضی دے ٹائم دے وقت نماز پڑھنا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا صلاۃ لہ، ایسی نماز بھی عیب والی ہے، نقص والی ہے، ایسی نماز بھی اللہ پاک پسند نہیں کر دے۔ اوے مسجد اندر آ کے نماز پڑھ، خدا دی قسم اٹھا کے کہنا اللہ تیری دنیا بھی بہتر کر دین گے، اللہ تیری آخرت بھی بہتر کر دین گے۔ اوے پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا، اوے پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا۔ اوے پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا۔ خشوع تے خضوع نال جو نمازاں نے ادا دے، اللہ دی جناب وچوں مرتبے نے پاو دے۔ اور جڑے خشوع تے خضوع نال نماز پڑھ دے نے اللہ انہاں نو مقام تے مرتبے عطا فرماندے نے۔ اس اللہ دے کولو دعا اللہ پاک سنو خشوع تے خضوع والی نماز پڑھنے دی توفیق عطا فرمائے۔ اے میرے اللہ سونیا اے عیب والی تے نقص والی جڑی نماز ہے اے تو نجات عطا فرما کے اے میرے اللہ سونیا سنو اپنی نمازاں دی اصلاح کرنے دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔